حضرت حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ میں نے ایک رات خواب وچ ایک ایسی لڑکی نو دیکھیا کہ ایک دن پہلے جس دی ماں میں نو کہہ رہی سی کہ میں نے اپنی بیٹی نو خواب وچ وہ فوت ہو چکی ہے اور خواب وچ دیکھے ہے کہ وہ جہنم دے عذاب وچ مبتلا ہے، تو حضور کوئی دعا کرو، کوئی میں نو ورد دسو میں پڑھاں تو میری بیٹی واسطے آسانی ہو جائے۔ آپ نے کچھ ورد دسیا، فرماندے نے میں راتی انہوں خواب وچ دیکھیا تو جنت دے تخت تے بیٹھی سی، تو میں نے کیا کہ تو کون؟ تو اس نے کیا میں وہی ہاں کہ جس دی ماں تواڈے کولوں ورد پوچھن آئی سی کہ میری بیٹی جہنم وچ ہے۔ تو فرمایا بیٹا تو جنت وچ کس طرح پہنچ گئی؟ تیری ماں تو کہندی سی تو جہنم وچ ہے، تو کہن لگی جی میں بالکل ہی جہنم وچ ساں، لیکن ایک مسافر قبرستان تو گزریا جس قبرستان وچ میری قبر سی، انہیں سچے دلوں ایک دفعہ رسول اللہ تے درود پڑھ کے ثواب سانو پہنچایا ہے، وہ ثواب رب نے اتنا عطا کیتا ہے جتنیاں قبراں جہنم دے گڑے سن رب نے سب نو جنت دے باغاتاں میں تبدیل کر دیتا ہے۔ تو کوئی سچے دلوں ایک دفعہ حضور تے درود پڑھے تو قبر دے انداز بدل جاندے نے۔ سچے دلوں جو باپ واسطے خود قرآن پڑھے گا کیا قبر دے انداز نہیں بدلن گے؟ لیکن اتھے چودھری صاحب نو پتہ ہوندا ہے کہ میری جیب وچ دولت ہے نا تو مدرسے والے 500 ختم آپے دے دیں گے، مینوں پڑھن دی لوڑ نہیں۔ میں اکثر پوچھدا کہ سوال اے نہیں کہ مدرسے دے بچیاں نے کتنا پڑھیا ہے، سوال اے ہے کہ جنہیں اپنا خون پسینہ کر کے تینوں پالیا سی، سچ دس اودے واسطے پتر نے کتنا پڑھیا؟ اسی کوئی چیز سمجھن واسطے تیار نہیں۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، اساں نے اگر اپنے آپ نو بدلنا ہے نا تو اسی انہاں لوگاں دا کردار اپناواں گے کہ جنہاں واسطے رب سانو حکمن فرما رہا ہے کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماندا ہے کامیاب ہونا چاہتے ہو تو میرے محبوب دے صحابہ جیسے بن جاؤ، کامیاب ہو جاؤ گے۔ کیونکہ صحابہ دے لفظ وچ آل رسول بھی نے، اصحاب رسول بھی نے، کیونکہ آل ادوں آل انہوں فائدہ آل ہونا دیندہ ہے جدوں وہ صحابی بنے۔ حضرت علی بھی صحابی نے، حضرت فاطمہ بھی صحابیہ نے، حضرت خدیجۃ الکبریٰ بھی صحابیہ نے، امام حسن بھی صحابی نے، امام حسین بھی صحابی نے، تو انہاں جیسا کردار سانو اپنانا پوے گا۔ لیکن آج اسی مسلمان ضرور ہاں ساڑھے کردار او نہیں جو مسلمانہ دے ہے سن۔ آقا کریم نے پریکٹیکل تربیت فرمائی۔ 1400 سال گزر گئے نے حضور نو دین ساڑھے تک پہنچایا، لیکن اجے تک دین ساڑھے اندر نظر نہیں آ رہا۔ اجے تک کردار ساڑھا ایسا نہیں کہ جیسا ہونا چاہیے دا سی۔ میرے بھائیو سکے بھائی دا بھی نا اسی رزق کھونا چاہتے ہیں۔ خدا کا شکر ہے صوفی خدا کے ہاتھ ہے روزی، اگر یہ حق بھی انسان کو دیا ہوتا تو کیا ہوتا۔ انسان تے ایسا ہے نا کہ تواڈے خاندان وچوں کوئی بندہ اللہ کرم کرے نویں گڈی لے لوے نا تے ادھے خاندان نو 6 مہینے نا بلڈ پریشر دیاں گولیاں کھانیاں پیندیاں نے، نہیں جے ہضم ہوندی کسی دی خوشی ساڈے کول۔ قرآن کہندا ہے کہ پہلے خود بدلو پھر دوسریاں نو کہو، اور اسی کہنے ہیں کہ ساڈا نیک ہونا ضروری کو نہیں، سامنے والا نیک ہونا چاہیے۔ تسی بازار بھی جا رہے ہو اور کوئی بندہ کسی جاندی عورت نو دیکھ رہا ہوئے تے غصہ تے آندا ہے نا، دل کردا ہے نا کہ دی اکھاں نکال دئیے، تو اگلے چوک وچ بندہ خود کیوں دیکھ رہا ہوندا ہے؟ یہ مطلب ہے کوئی گناہ کرے تے پیڑا ہے، تو کریں تے کچھ نہیں۔ اسلام کہندا ہے لما تقولون ما لا تفعلون، جو خود نہیں کر دے وہ دوسریاں نو کہو بھی نہیں۔ اج باپ اگر نمازی نہیں تھی اولاد نو پاویں 50 واری آکھے تو نماز پڑھ، اولاد کدی بھی نمازی نہیں بنے گی۔ اگر باپ خود درود نہیں پڑھدا نا اولاد نو جتنا مرضی کہہ لوے، اولاد درود دی عادی نہیں ہوے گی۔ میرے بھائیو اساں نے اس جو کران گے نا ساڈی اولاد نہیں وہ سیکھنا ہے۔ میرے کول جمعے تے میرے ایک نمازی بزرگ مقتدی نے تے مینوں کہن لگے کہ حضرت صاحب جمعے دی نماز تو بعد کہ میرا بیٹا بھی تواڈے کول ایتھے نہ نماز پڑھدا ہے تے تواڈا عقیدت مند بڑا ہے، میں ایک عرض کرنا چاہنا ہے۔ میں کہا جی دسو۔
ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਬੇਟੇ ਮੇਰੇ ਦੀ ਨੌਕਰੀ ਵੀ ਅੱਛੀ ਹੈ, ਮੇਰਾ ਵੀ ਬੜਾ ਖਿਆਲ ਕਰਦਾ ਹੈ, ਮਾਂ ਦਾ ਵੀ ਕਰਦਾ ਹੈ। ਭੈਣ ਸੀ ਉਹਦੀ ਅਸਾਂ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ, ਹੁਣ ਆਪਣੇ ਘਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਬਸ ਇਹ ਭੈਣ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਣ ਜਾਂਦਾ, ਇਹ ਆਪਣੀ ਭੈਣ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਣ ਜਾਂਦਾ। ਈਦ ਤੇ ਵੀ ਨਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਨਾ ਕੱਪੜੇ ਲਿਆਂਦਾ। ਸਾਡਾ ਦਿਲ ਕਰਦਾ ਕਿ ਪੁੱਤਰ ਚਲੋ ਮਠਿਆਈ ਦਾ ਡੱਬਾ ਹੀ ਆਪਣੀ ਭੈਣ ਨੂੰ ਦੇ ਆਵੇ, ਕੋਈ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਤਾਵੀਜ਼ ਦਿਓ। ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਬਾਤ ਤੇ ਮੇਰੀ ਜ਼ਰਾ ਸੁਣ ਕੇ ਜਵਾਬ ਦਿਓ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਦੱਸੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਪੁੱਤਰ ਜਦੋਂ ਛੋਟਾ ਸੀ ਤੇ ਕਦੀ ਇਹਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਜਾ ਕੇ ਇੱਕ ਸੂਟ ਲੈ ਕੇ ਤੇ ਆਪਣੀ ਭੈਣ ਦੇ ਘਰ ਗਏ ਸੋ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਨਹੀਂ। ਤਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਬੀਜ ਬੋਇਆ ਸੀ ਅੱਜ ਫਸਲ ਵੀ ਤੇ ਉਹੀ ਕੱਟੋਗੇ ਨਾ। मैं बड़ी जिम्मेदारी नाल कह रहे हैं, अगर तू बीमार हो गए हैं, बिस्तर ते लेटे हैं, तू थकावट का शिकार है, तो तैनू पुत्र नू कदी भी नहीं कहना पवेगा कि अज जरा मेरे पैर दबा दे। अगर तू अपने प्यू दे दबाए सन तो तेरा पुत्र आपे दबाएगा। अपनी औलाद नू कोल बिठा के माँ बाप की खिदमत कीती करो। अपनी औलाद नू कोल बिठा के अज असी पता जे बेटी की शादी करिए तो की कहने आ, जे थोड़ा जिहा मसला होया तो फोन करी, और फिर जाने तो कहने खामन तेरा घर नहीं, चल सामान पैक कर, खामद नहीं घर तो तू इत्थे बाकी इन्हां नूं रोटियां पका के देनियां ने। हज़रत फातिमा ज़हरा ततहीर दी चादर ओढ़ी हुई है, सरकार दे घर आईयां, दरवाजे च कदम रखिया, सलाम कीता। माई साहबा आंदियां ने तो हुजूर खड़े हो जाते हैं, खाली खड़े नहीं होंदे, सिर भी चुमते हैं, खाली चुमते नहीं सिर भी सुंघते हैं, और फरमाते ने लोगों के बच्चों के सरां विचों तेल की बू आती है, फातिमा के सर विचों जन्नत की खुशबू आती है। आका करीम इस्तकबाल करते हैं। माई साहबा तशरीफ ले आईयां तो हुजूर ने फरमाया बेटा अली कित्थे सी? आका अली तो घर नहीं सन। फरमाया अली घर नहीं सन तो क्या अली को पुछिया सी कि मैं अब्बा जी दे घर जाना है? प्रैक्टिकल तरबियत की जा रही है। पुछिया सी कि मैं अली को कि मैं अब्बा जी दे घर जाना है? अब्बा जी मैं पुछिया तो नहीं, लेकिन अली ने कुछ भी नहीं कहना। हुजूर ने फरमाया फातिमा बैठी नहीं, जिन्हां कदमां ते आई है उन्हां ते वापस चली जा। अली आए वो तेरे सिर दा साई है, अली तेरा सरताज है। जदों अली आए तो उसको इजाजत मंगना कि मैं अपने अब्बा जी दे घर जाना है। अली इजाजत देवे तो फिर मेरे घर आना है। मेरे भाइयों एक कौन हुक्म फरमा रहा है जिदी बेटी जन्नती औरतां दी सरदार है? एक कौन हुक्म फरमा रहा है जो खुद नबियां दा सरदार है, जिदे नवासे शहीदां दे सरदार ने? प्रैक्टिकल तरबियत की जा रही है। आज थोड़ी थोड़ी बात ते तलाक दा मुतालबा करने वाली खातून, अगर बाप ने तरबियत ऐसी की होंदी तो ऐसे मिजाज ना होंदे। असी प्रैक्टिकल तरबियत नहीं कर रहे। असी महफल भी मनाई तो लोगों को सिर्फ सुर सुनाई, असी महफल भी मनाई तो लोगों के जज्बात दियां तकरीरां असां ने सुनाइयां, असां ने प्रैक्टिकल तरबियत ना की, असां ने उन्हां वास्ते कोई पैगाम दा सामान मुहैया ना कीता। मेरे भाइयों अगर प्रैक्टिकल दसिया होंदा इस्लाम चाहता क्या है, इस्लाम दी तालीमात क्या है, इस्लाम इतना गैरतमंद दीन है। वो अमीर तो अमीर वो काले रंग दे बिलाल नूं भी इतनी इज्जत देंदा है कि काबे दी छत ते खड़ा कर देंदा है। नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम गरीबां नाल मिल के बैठ के खाना खान, और पीर साहब सिर्फ अमीर मुरीद नाल खाना खांदे ने, कदी गरीब मुरीद नाल भी बैठ के खाना खांदा देखिया गया? साडे कोल प्रैक्टिकल तरबियत नहीं। आओ जदों प्रैक्टिकल औलाद देखे ना कि माँ बाप की कर रहे हैं। मदीना पाक दे करीब एक छोटी जी बस्ती है यहूदियां दी। उस बस्ती विच मियाँ बीवी सन, औलाद उन्हां दी नहीं सी। अल्लाह ने करम फरमाया, दिल दी जमीन नरम होई और इस्लाम कबूल कर लिया। इस्लाम कबूल किया, खामद सहाबी बन गया, बीवी सहाबिया बन गई। अपनी बस्ती जदों वापस गए तो यहूदियां ने बहुत तंग किया, बाइकाट कर दिता, कोई तेरे नाल बोलना भी पसंद नहीं करता। अल्लाह दी शान, 2 दिन गुजरे तो उसकी बीवी जो सहाबिया बनिया सन उन्हां दा विसाल हो गया। अजे तक तो मदीना पाक दे अंदर उस खातून दा घर भी नहीं सी जानदा कि जो मुर्दा औरत नूं गुसल दे सकदी है। घर दे अंदर बड़ी परेशानी। बस्ती सारी यहूदियां दी है।
وہ تو جشن منا رہے ہیں کہ جو ساری مخالفت وچ انہیں اسلام قبول کیتا سی ٹکر لئیے، دیکھو گھر ہی اجڑ گئے، اور خود گھر وچ وہ حضور دے صحابی نو مسلم بڑے پریشان نے کہ کس نو بلاواں، کون غسل دے وے۔ دروازے تے دستک ہوئی، جدوں اٹھ کے دروازہ کھولیا تو حضرت امام حسن دروازے تے کھڑے نے۔ سلام کیتا تو آپ نے جواب دے کے کیا، چچا ذرا پردہ کر دیو، میری والدہ فاطمہ تشریف لے آئیاں نے۔ حیران ہو کے کہندا ہے فاطمہ کیوں آئیاں نے؟ تو آپ نے فرمایا سنیا تیری بیوی نو غسل دین والا کوئی نہیں، تیری بیوی نو نبی دی بیٹی غسل دین واسطے آئی ہے، علی دی زوجہ غسل دین واسطے آئی ہے، جنتی جواناں دے سرداراں دی ماں غسل دین واسطے آئی ہے۔ اے پریکٹیکل تربیت سی، پریکٹیکل تربیت اولاد نو دسے ہے۔ یہی وجہ ہے کہ ادھی رات دا وقت ہے، حضرت فاطمہ دی بیٹی ام کلثوم اپنے بستر تے سو رہیاں نے، اور انہاں دے خامد عمر آ کے کہندے نے ام کلثوم ایک نیکی آئی ہے کریں گی؟ ایک نیکی آئی ہے کریں گی؟ تو بستر تو فوراً اٹھ کے کیا ہے میرے سرتاج، نیکی کرنا تو ساڈے گھر دا پسندیدہ طریقہ ہے، ساڈا تو شغل ہی یہ ہے کہ نیکیاں کرنا، رب نو راضی کرنا، دسو کیا نیکی ہے؟ تو کیا ایک مسافر ہے مدینے دے قریب پہنچیا تو اس دی بیوی نو ولادت دا درد شروع ہو گیا، درد زہ کسے نو جاندہ بھی نہیں، میں تو گشت کر رہا سا تو میں نو پتہ چلیا کہ بڑا پریشان ہے، تو ایک مسافر غریب عورت دینا ولادت دے وقت مدد کرنی ہے، تو آپ جلدی نہ اٹھیاں اور سامان ضروری اٹھان لگیاں، تو دیکھیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کچن وچوں دیچکی شکر کی اٹھایا، تو ام کلثوم نے کیا سرتاج یہ کیوں پہ اٹھاندے ہو؟ تو فرمایا کیا تو کلیاں نیکی کریں گی عمر نہیں کرے گا؟ تو اندر جا کے خاتون دی ولادت وچ مدد کریں گی، اور جدوں اللہ اس تے کرم کرے گا او دے گھر بچہ بچی پیدا ہو جائے گا، تو خاتون نو کچھ مٹھے دی بھی تے ضرورت ہوئے گی نا، میں باہر اگ جلا کے مٹھا تیار کراں گا، میں بھی تیرے نال نہ مدد کراں گا، اج نیکی رل کے میاں بیوی کراں گے۔ اور ایک کون خامد ہے کہ جو صرف رکا لکھ دے وے تے دریاواں تے رک کے پانی چل جاندے نے؟ ایک کون خامد ہے جدے ہاتھ وچ کوڑا ہے، زلزلہ آئے مارے تو زمیناں دے زلزلے روک دیندا ہے؟ ایک کون خامد ہے کہ جو مدینے دی چٹائی تے لیٹیا ہوندا ہے، کیسر و کسرا خواب وچ بھی ڈر کے کہندے نے عمر آمدن، عمر آمدن، عمر آ گیا ہے، عمر آ گیا ہے۔ ایک کون ہے کہ جنہیں اسلام قبول کیتا تو جبرائیل نے آ کے کیا آقا آج تساں نے نعرہ تکبیر لگایا ہے، آج سارے خوش نے، تو میرے مصطفیٰ کریم نے فرمایا جبرائیل آج عمر میرے دامن وچ آ گیا ہے، اسلام نو عمر مل گیا ہے۔ اور کون عمر؟ آؤ میں نو کہن دیو ابراہیم علیہ السلام نے کعبہ تعمیر کر کے کیا، ربا میں کعبہ تعمیر کر دیتا ہے، وسدہ تائیں جے محمد آئے، اور محمد دین بنا کے کہندے نے بنا میں دیتا ہے، بچدہ تائیں جے عمر آئے۔ نعرہ پورا لایا کرو، اکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسن یا حسین۔ اسی دوہاں شہزادیاں نو منن والے ہاں، گواڑیاں دے نعرے نہ لائے کرو، اپنے نعرے لائے کرو۔ تواڈے کول گھوڑے شاہ دی دوائی نہیں، احمد رضا دی دتی ہوئی دوائی ہے، تواڈے کول عبد الرشید دی دتی ہوئیاں دوائیاں نے، تواڈے کول سردار احمد دیاں دتیاں دوائیاں نے۔ اسی کوئی ایک نہیں چھڑ دے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ تو او خامد بیوی نو لے کے پہنچے، بندہ پریشان سی، فرمایا پریشان نہ ہو میں آ گئے ہیں، انہوں پتہ ہی نہیں کہ کون ہے۔ وہ تے کہندا سی میں حالات خراب نہیں، عمر نو ملن آیا، تے عمر یہ بھی نہیں دسیا کہ میں عمر ہاں۔ ام کلثوم اندر چلیاں گئیاں، آپ نے نا لکڑیاں کٹھیاں کیتیاں، پتھر لے کے جوڑ کے چل بنائی، اگ لگائی، ادھر ہوا چل رہی ہے، ادھر عمر پھوک مار دے نے تے دھواں داڑھی وچوں بھی نکلدا ہے، پھر دیچکا اوتے رکھیا، پھر حلوہ بنانا شروع کر دیتا۔ وہ کہندا ہے میں تے ایتھے جاندا بھی نہیں سا کسے نو، تو تے میرا بڑا مشکل وقت بھی ساتھ دیتا ہے،
ਖੈਰੀਅਤ ਨਾਲ ਇਹ ਕੰਮ ਹੋ ਜਾਏ ਤੇ ਸਵੇਰ ਜਦੋਂ ਮੈਂ ਉਮਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਨਾ, ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਨਾਂ ਦੱਸੀ, ਮੈਂ ਤੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਾਂਗਾ, ਉਮਰ ਤੈਨੂੰ ਵੀ ਨਵਾਜ਼ੇਗਾ। ਇਹ ਤੇਰੇ ਕੱਪੜਿਆਂ ਤੇ ਪੈਵੰਦ ਲੰਗੇ ਨਹੀਂ, ਉਮਰ ਤੈਨੂੰ ਨया ਕੱਪੜਾ ਦੇਗਾ। ਉਮਰ ਹਲਵਾ ਪਕਾ ਰਹੇ ਨੇ, ਉਸ ਵਕਤ ਨਾ ਉਹਦੇ ਜਿਸਮ ਤੇ ਰੌਂਗਟੇ ਖੜੇ ਹੋ ਗਏ ਜਦੋਂ ਅੰਦਰ ਬੱਚਾ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਯਾਨੀ ਬੱਚੇ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋ ਗਈ ਔਰ ਬੱਚਾ ਜ਼ਿੰਦਾ ਹੈ। تو پردہ خیمے دا اٹھا کے حضرت ام کلثوم نے کیا امیر المومنین اپنے دوست نو کہو اللہ نے اس نو بیٹا عطا کیتا ہے۔ جدوں امیر المومنین دا لفظ سنیا تو جسم تے کپ کپی تاری ہو گئی، میں کدے کولو کم لے رہے ہیں، کون میرے کول بہ کے تے حلوے پیا پکاندا ہے اور اندر کون ہے ایدی زوج ہے۔ میرے بھائیو اج تے شکل بھی کچھ نہ ہوئے تے بیوی نو خاتون اول دا خطاب دے دیتا جاندا ہے، لیکن وہ خاتون اول کہ جدی رگاں وچ علی دا خون پیا دوڑدا ہے، جنہیں فاطمہ دی گودی وچ لوریاں لیاں نے۔ حضرت عمر نے جدوں دیکھیا کہ او دے جسم تے کپ کپی تاری ہے، آپ نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا کم نہیں، کچھ بھی نہیں تینوں کیا جائے گا، میں کم نہ کردا نہ تو پھر اپنے نبی نو منہ کیڑا دکھاندا۔ میلاد منان والیو، ہر دوجے سال عمرے تے جان والے ہو، اگر گوارڈ وچ پڑوس دے اندر کسے غریب دی بیٹی جہیز نہ ہون دی وجہ تو بڑھی ہو رہی ہے نا تے تینوں حساب ضرور دینا پوے گا۔ اسی پتہ جے مطلب دے لوگاں، ساڈا تو مطلب ایسا ہے کہ زندہ بندہ مردہ مر جائے نا ساڈی جیب چو پیسہ نہیں نکلدا، مر جائے تو پھر دیگ جوگے پیسے نکل آندے نے۔ یعنی اسی مرن تو بعد لوگاں نو وکھان واسطے کم کر دیں، کاش تو جیندے دی قدر کر لے۔ تو حضرت سیدہ فاطمہ سلام اللہ علیہا، کون فاطمہ؟ کمال انداز وچ خراج عقیدت پیش کیتا اور سلام پیش کیتا حضرت علامہ شہزاد مجدی صاحب نے۔ فرماندے نے سلام ہے سرور کونو مکان کی لاڈلی بیٹی، سلام ہے سرور کونو مکان کی لاڈلی بیٹی، سلام ہے وجہ تخلیق جہاں کی لاڈلی بیٹی، سلام ہے پیشوائے انس و جاں کی لاڈلی بیٹی، سلام ہے مقتدائے مرسلاں کی لاڈلی بیٹی، سلام ہے ذات عالی سے نرالی نسبتوں والی، سلام ہے فانیوں میں لا یزالی نسبتوں والی، کرامت استقامت سب تیرے در کی کنیزیں ہیں، شرافت رفعت و رافت اسی گھر کی کنیزیں ہیں، بلائیں سر سے ٹل جاتی ہے تیرا نام لینے سے، گھٹائیں فضل کی چھاتی ہے تیرا نام لینے سے۔ میرے بھائیو، ایک تھوڑی جی کرامت ہو جائے نا بندے کول، تھوڑا جی عجیب کوئی کام ہو جائے تو پھر اج کل تے ہوندا ہے نا با جس نے دسیا با جی تساں تعویذ دتا سی تے ہو گیا، تساں دم کیتا تے ہو گیا، تو پھر کہندے نے ذرا اچھے جے موبائل لے آؤ، اس دی ذرا نا یہ بات ریکارڈ کراؤ، فیس بک تے چاڑیے کہ حضرت نے کم کیسا کیتا ہے۔ جس فاطمہ دے گھر وچ چکی فرشتے آ کے چلان، جنہاں دے بچیاں دے چولے ملائکہ آ کے جلاندے ہون، جس دے گھر وچ نہ کھانا ختم ہو جائے تو سجدے سر رکھ کے دعا منگے تے رب جنت وچوں کھانا بھیجے۔ تے جدوں کھانا میرے آقا دیکھن تو فرمایا اللہ دا شکر ہے جس نے میری بیٹی نو انج رزق دیوے دیتا ہے جویں مریم نو رزق عطا فرمایا گیا۔ ایسی شان والی خاتون آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دیو بیٹی ساری زندگی سادگی دی زندگی گزاری۔ حضرت مولا علی فرماندے نے ساری زندگی فاطمہ نے میرے کو فرمائش نہیں کی تھی،
حضرت امام حسن فرماندے نے ساری زندگی اساں رات نو اپنی ماں نو بستر تے لیٹیا نہیں دیکھیا، ساری رات مسلے تے گزارنا۔ اور یہ نہیں کہ دن نو آپ دیاں کوئی نوکرانیاں سن، فاطمہ آٹا بھی خود گندیاں نے، فاطمہ کپڑے بھی خود دھوندیاں نے، فاطمہ جھاڑو بھی خود دیندیاں نے، چکی بھی خود چلاندیاں نے، پانی بھی خود بھر کے لے آندیاں نے۔ تے جدوں ہتھاں تے چھالے پے گئے تے حضرت علی نے کہا فاطمہ چل تیرے ابا جی کول جاندے ہاں، مال غنیمت وچ نا لونڈیاں اور غلام بڑے آئے نے، جا کے عرض کر دیں اگر ایک غلام اپنی بیٹی نو یا ایک لونڈی دے دین تو گھر دا نظام چلے گا، تیرے ہتھاں تے چھالے نہیں پہن گے۔ حضرت فاطمہ مولا علی دونوں مل کے جدوں گئے اور جا کے عرض کیتی تو نبی پاک نے فرمایا فاطمہ میں تیرے نال پیار بڑا کردا ہاں، لیکن میرے صفا دے چبوترے تے میرے کولو دین پڑھن والے غریب صحابہ کسے کول قمیض نہیں، کسے کول صحیح کپڑا نہیں، کسے کول سر چھپانے واسطے جگہ نہیں، میں غلام بیچ کے نا تو اپنے انہاں غلاماں واسطے میں نے بہت سارے کام کرنے نے، میں تینوں او چیز نہ دساں جو تیرے واسطے غلام نالوں بھی چنگی ہوئے، میں تینوں وہ چیز نہ دساں جو تیرے واسطے غلام نالوں زیادہ فائدہ مند ہوئے۔ تو عرض کیتی ابا جی حکم، تو فرمایا تو سارا دن کم کر کے تھک جانی ہے نا، چل ایسا کیتا کر بستر تے لیٹ دی ہے نا تے 33 واری سبحان اللہ پڑھ لیا کر، 33 واری الحمدللہ پڑھ لیا کر، 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر، نالے غلامہ نالو زیادہ تینوں ادا ثواب لبے گا، نالے تیری تھکاوٹ بھی اتر جائے گی۔ حضرت مولا علی فرماندے نے اسی خوش واپس آئے، انج خوش آئے ساں جویں سارے غلام ہی سانو لب گئے نے، انج خوش واپس آئے ساں جویں سارے غلام ہی سانو لب گئے نے۔ مولا علی فرماندے نے وظیفہ تے فاطمہ نو لبا سی پر ساری زندگی علی بھی نہیں چھڑیا۔ بھائی کدی بستر تے لیٹ کے اے نہیں بس تسی نماز تو بعد پڑھ لیندے ہو، ٹھیک ہے بڑا فائدہ ہے، لیکن حضور جیڑا ٹائم دسیا نا بستر تے لیٹ کے پڑھو۔ سچ دسو جدو بستر تے لیٹ کے ایک دن پڑھو گے دوجے دن وضو خود نہیں کرو گے کہ میں رب دا نام لینا ہے وضو کر کے نہ لیٹاں، تے 4 دن جدوں وضو کر کے لیٹدیاں رب دا نام لیاؤ گے تو 5ویں دن ودھا دے مکھڑے دے دیدار تے آپے ہو جان گے، کیونکہ تیرے بستر دا ماحول پاکیزہ ہو جائے گا، اتھے گانے نہیں ہون گے، اتھے رب دا نام لیا جائے گا، جتھے رب دی پاکی بیان کیتی جائے گی، ادھی عظمتاں بیان کیتیاں جان گیاں، پھر وہ بستر بازار حسن دی کنجریاں دے جلوے نہیں دکھائے گا، مکین گنبد خضرا دے ودھا دے مکھڑے دے جلوے دکھائے گا۔ آخری بات عرض کرنا چاہتے ہیں، حضرت فاطمہ زہرا آپ دا ایک اور بڑا مقام یہ ہے کہ نبی پاک ساری زندگی فاطمہ زہرا دی گل موڑی نے، مائی صاحبہ نے جو آکھے ہے نا حضور نے من لے، بڑے ہی پیار بیٹیاں نال ایسا پیار کر کے حضور نے دسیا ہے کہ بیٹیاں نو نا انج پیار دے بیو۔ ازواج مطہرات بعض دفعہ اپنی بات حضور تک پہنچان واسطے سیدہ فاطمہ نو درمیان وچ لے آندیاں سن۔ اصحاب پیمبر بعض دفعہ کوئی عرض کرنی ہوندی سی نا تو مائی صاحبہ دے دروازے آ کے کہندیاں سن مائی صاحبہ تسی عرض کر دیو، کیونکہ تساں کہنا ہے تی حضور نے انکار نہیں کرنا۔ قدرت اللہ شہاب لکھدا ہے میں جنگ دا کمشنر ساں اور اس دن انہاں دناں چ نا میری بڑی خواہش سی کہ میں کسے پیر کامل دے ہاتھ وچ ہاتھ دیاں۔ اس موجودہ دور وچ نا میں عرض کر رہے ہیں جویں دودھ پہچان کر کے لیندے ہو نا خالص سے تے سونا پہچان کر کے تے شہد پہچان کر کے لیندے ہو خالص سے، انج پیر بھی پہچان کر کے خالص پکڑیا کرو۔ یہ نہیں بس جدے کول 4 بندے کٹھے ویکھے جنہیں لایا گلی تی او دے پیچھے چلی، اور پھر وہ گلاں انج لاندے نے بس جدے کول اپنے پتراں نو کھوان واسطے مرغے دے پیسے نہیں ہوندے پھر پیراں نو بکرے کھواندے ہوندے نے، او دے گلاں وچ انج آ جاندے نے۔ ایسا نہیں مزاج ہونا چاہیے۔ تو خیر جو بات میں عرض کرنا چاہتا ہے بڑی توجہ نال، مینوں پیر کامل دی تلاش سی، قدرت اللہ شہاب کہندے نے۔ میں جنگ دے ایک علاقے وچ جمعے دی نماز پڑھی کیونکہ اس علاقے میں ڈیوٹی واسطے گیا سا، تو مولوی صاحب نے یہی بات کی تھی کہ صحابہ بھی نا حضور تک اپنی بات پہنچان واسطے مائی صاحبہ نو سفارشی بنا دے سن۔ تو قدرت اللہ شہاب کہندا ہے کہ میں کوئی عالم تو نہیں سا، مینوں جر و تعدیل دا علم نہیں سی، حدیث پرکھن دا علم میرے کول نہیں سی، لیکن گل بڑی پسند آئی۔ جمعہ ختم ہو گیا، میں مسجد وچ بیٹھ کے سوچدا رہا حضور مائی صاحبہ نال اتنا پیار کردے نے،
ਜੋ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੰਨ ਲੈਂਦੇ ਨੇ। तो फिर मैंने अल्लाह की बारगाह च दुआ की, ए अल्लाह, मौलवी ने जो आखिया मैनू गल चंगी बड़ी लगी है, तो अगली मैनू पता को नहीं गल सही है या गलत है, पर चंगी बड़ी लगी है। अगर वाकई हुजूर दी बारगाह विच माई साहबा दी इतनी चलती है, तो मैं भी सोच सोच के ते ढूंढ के थक गया, मैनू पीरे कामल नहीं पिया मिलता। अज मैं भी ना माई साहबा नू अपना सिफारशी बनाना चाहता। फिर मैं अर्ज की, है अम्मा फातिमा, अपने अब्बा जी की बारगाह च मेरी तरफों एक सिफारिश अर्जी पेश कर दिओ, तो नाल सिफारिश करियो कि कुदरतुल्लाह शहाब नू पीरे कामिल चाहिए। आका मैनू कोई ऐसी रहनुमाई मिल जाए मैं किसी कामिल कोल पहुँच जावां। दुआ की, फिर मैं निकल गया। कमिश्नर सा, मसरूफियत बड़ी सी, 2-4 दिनों बाद भुल ही गया कि की होया सी। महीना गुजर गया। मेरे एक भाई जर्मनी गए सन, तो उत्थे एक जर्मन लड़की नू मुसलमान करके ते उहदे नाल शादी कीती सी। वो नमाज दी बड़ी पाबंद। मैनू 1 महीने बाद उस जर्मन भाभी दा खत मिलिया। उन्हें खत भी सलाम तो बाद लिखिया सी कि कुदरतुल्लाह मेरे भाई, जदों मैं तैनू खत लिख रही हाँ ना, इस दिन तो पहली रात मैनू ख्वाब विच माई साहबा दी जियारत हुई है। तो माई साहबा ने मैनू फरमाया कि अपने देवर कुदरतुल्लाह नू खत लिख के कि तेरी अर्जी असां ने अब्बा जी की बारगाह विच पेश कर दी है। खाली अर्जी नहीं की, असां सिफारिश भी कर दी है। हुजूर फरमा रहे ने कि कुदरतुल्लाह नू दस दिओ, क्योंकि सिफारिश फातिमा ने की है, तो हुण तू पीरे कामल नहीं ढूंढेगा, ड्यूटी असी लावांगे, पीरे कामल खुद तैनू ढूंढेगा, क्योंकि सिफारिश फातिमा ने कर दी है। उसूल तो यह है, प्यासा कुएं कोल जांदा है, लेकिन इत्थे हुण कुआं खुद प्यासे कोल आएगा, क्योंकि सिफारिश फातिमा ने कर दी है। अल्लाह करीम इस महफिल नू कबूल फरमाए। सलाम होएगा, दुआ होएगी, लेकिन मैं इत्थों निकलना चाहता क्योंकि मैंने 447 चक के अंदर जाके बयान करना है। और इस तो पहले सिर्फ इतनी दुआ करांगा, अज अमजद भाई दे बुजुर्गों की बड़ी कमी महसूस हो रही है। वही बज़्म है, वही धूम है, वही आशिकों का हुजूम है कमी तो बस उसी चांद की जो तहे मज़ार चला गया। अपनी ज़िंदगी बड़े अक्सन तरीके नाल गुजारी, सारी ज़िंदगी रसूलुल्लाह दी मुहब्बत दे जाम पीते भी और पिलाए भी, सारी ज़िंदगी वलियां नाल प्यार कीता। अल्लाह करीम सैयदा फातिमा दी चादर ततहीर दा सदका उन्हां दी कबर नू बागाते जन्नत विचों बाग बनाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल सलाम के लिए